يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا قال النبي صلى الله عليه وسلم من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى۔ ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ وتعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر ربیع الاول دا مہینے دا آغاز ہے۔ ہر بندہ اپنے انداز دے اندر محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے زبان تے اپنے جسم تے واضح کر کے ثابت کرنا چاہتا ہے کہ میں سچا محب ہاں۔ بات ذہن نشین کر کے لے جاؤ، الزام ہے بہتان ہے کہ فلاں بندہ اللہ دے نبی نو نہیں ماندا۔ کئیاں نے اتھے تک کہتا ہے کہ معاذ اللہ کہ اللہ دے نبی نو اپنے وڈے بھائی دے برابر سمجھ دینے، استغفر اللہ۔ حضرات گرامی قدر او سینہ پلیت ہے، او دل غلیظ ہے، او دماغ پلیت ہے، او بندہ ملعون ہے۔ جدے دل وچ اللہ دے نبی دی محبت نہیں، پیار نہیں۔ میں تے کہا کرنا کہ میں اس بندے نو آنا کہ او بندے دا سینہ بھی ایمان والا نہیں جنہوں میرے نبی دی ولادت دی خوشی نہیں۔ ولادت دی خوشی ہے، رب دا کتنا بڑا احسان ہے کہ جس مالک کائنات نے سانو رہبر و رہنما مرشد مربی محسن
جناب محمد۔ تو یارو بھی زبان ایمان والے دی نہیں جڑا نام اسم گرامی سن کے درود نہ پڑھے۔ ذرا چھل آ جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی۔ حضرات گرامی قدر، میرے نبی دنیا تے آئے، رب دا بڑا ہی کرم، بڑا ہی فضل ہے، بڑا ہی شکر ہے، بڑا انعام ہے۔ لیکن میاں میرے نبی دنیا تے مقصد لے کر کے آئے۔ مقصد ایسی کہ پلی ہوئی قوم نو ہدایت تے لے کے آئیے، پٹری تو اتری قوم نو پٹری تے چڑھان واسطے آئے، اے ونگے چبے رستیاں دے جان آلیاں نو صراط مستقیم دے رستے تے چلان آئے۔ لوگو ہنیریاں وچو کڈ کے کتے شرک دا ہنیرا، کتے جناب بدعت اور خرافات دی دلدل تو میرے پیغمبر اے امت نو کڈ کے روشنائیاں وال لے کے آئے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، ظلمات تو کڈ کے نور وال لے کے آئے۔ میرے نبی دا دنیا تے آمدہ اے مقصد ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا کہ لوگو میرا عقیدہ سمجھئے، میری عقیدت سمجھئے۔ میں آنا کہ جس بندے نے چونک سجا کے، گلیاں سجا کے، لکھاں روپے لگا کے اے نعرہ لگا دیتا ہے میری نس نس میں ہے نبی نبی، میری نس نس میں ہے نبی نبی، کعبہ دے رب دی قسم ہے اتنا عظیم نعرہ ہے، اتنا محبوب نعرہ ہے، لیکن جدوں کردار دی واری آمدی ہے، جدوں نماز دا وقت آ جاندہ ہے، جدوں اخلاق دا وقت آ جاندہ ہے، ادوں پتہ چلدا ہے کہ نس نس میں نبی ہے یا نہیں ہے۔ اے زبانی اقرار کرنے بڑے سوکھے نے، نعرے مارنے بڑے سوکھے نے، اے بازار سجانے بڑے سوکھے نے، اے بڑکا مارنیاں بڑیاں سوکھیاں نے۔ اصل کام ایسی، اصل محبت ایسی، اصل محب بندہ ادوں بندا ہے جدوں میرے محبوب دا کوئی بھی کام سامنے آ جائے تے بندہ کہہ دے آمنتا صدقتا۔ پھر اے سر خرے تھلے چوک جائے، انکار دی گنجائش ہی نہیں، ہیلے بہانے دی گنجائش ہی نہیں۔ اور لوگوں میرے پیغمبر علیہ السلام دی عظمت اور شان میں بیان کراں تے کی کراں، کوئی اور بیان کرے تے کی کرے۔ اج میں دلائل دیاں گا، سب تو سچی کلام رب دا کلام ہے، رب دا قرآن ہے، ایدی اندر کوئی شک شبے دی گنجائش نہیں۔ میں آج قرآن دیاں آیتاں پڑھ کے اپنے محبوب دی عظمت بیان کراں گا، لہلہا جایا جے اور گواہی دیندے جایا جے۔ اے اللہ لوکاں بہتان لگائے، لوگا الزام لگائے نے، ساڑی نس نس وچ خون دے قطرے قطرے دے اندر میرے محبوب دی محبت ہے۔ آؤ قرآن دا آغاز کراں، اور جان دے ہو قرآن ایک سمندر جے، اے قرآن دے اندر بندہ غوطہ زن ہو کے اپنی مرضی دے ہیرے جواہرات لب کے لے آئے، اور میں مطالعہ کر کے محبوب علیہ السلام دی شان اور عظمت دے بارے آیات لے کر کے آیا، اور انداز سمجھے آجے جدوں میں قرآن پڑھے آنا مینوں انج لگا ہے کہ ساری مخلوقاں اے سامعین بن گئیاں نے، خطیب رب العالمین نے، تے میرے رب دا عنوان بھی سیرت النبی ہے۔ اور آؤ سیرت النبی دے حوالے دے نال میں قرآن دیاں ایتاں پڑھاں اور ذرا بیداری دا ثبوت دے آجے۔ آؤ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد
محبت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی عظمت اور شان، میرے نبی دا مقام اللہ رب العالمین خطیب نے ساری کائنات سامعین نے عنوان رب العالمین دا سیرت النبی اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ آئیے لوگوں، قرآن دا ایک اور مقام اللہ رب العالمین میرے نبی دی تعلیم و تربیت دے بارے رب العالمین کی اعلان فرما رہے نے، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تعلمون۔ عنوان سیرت النبی رب العالمین کتے اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ آئیے لوگوں، قرآن دا ایک اور مقام ہے اللہ رب العالمین فرماندے نے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ میرے محبوب علیہ السلام انگ انگ اندر قطرے قطرے اندر قرآن دے سپارے سپارے اندر قرآن دی سورت سورت اندر او کسے پوچھے آنا میری تیری اماں عائشہ کولو اللہ دے نبی دے بارے پوچھے آؤ اماں جی آندیاں نے قرآن نہیں پڑھے آؤ سارا قرآن ہی میرے نبی دے بارے اللہ رب العالمین خطیب بن گئے اللہ رب العالمین نے عنوان یہ بیان کی دے اور یقیناً بندہ قرآن پڑھ دے جیڑا سپارہ کھول دے میرے نبی دے تذکرے جیڑی سورت کھول دے میرے نبی دے تذکرے جیڑا صفحہ کھول دے میرے نبی دے تذکرے جیڑا رکوع کھولنا میرے نبی دے تذکرے میاں میرے پیغمبر دے تذکرے زمیناں تے میرے نبی دے تذکرے عرش برین دے میرے نبی دے تذکرے ہواواں دے اندر میرے نبی دے تذکرے انساناں دی زبان دے میرے نبی دے تذکرے ہر مخلوق دی زبان دے میں صدقے جاواں میں قربان جاواں اس نبی دی عظمت بیان کر دیاں آج میں عیسیٰ پا جاواں اللہ سی سارے عیسیٰ پانا چاہنے ہیں اللہ گواہ بن جا اور
اللہ دعاواں کل قیامت دا دن ہوئے میرے نبی دے دستے مبارک تو حوض کوثر نصیب فرما اور آؤ ذرا لہلہا جایا جے اج ٹھنڈیاں بے کے جمعہ نہیں سننا اج ذرا بیداری دا ثبوت دینا دے قرآن دے من یطیع الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم آؤ قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم میاں لوکی پنگڑے پا کے لوکی جناب گلیاں سجا کے لوکی بے حرمتیاں کر کے لوکی ڈیک لگا کے لوکی ڈف وجا کے اپنی محبت دا ثبوت دینے لے میں رب دا قرآن سنا کے اپنی محبت دا ثبوت دما اور ذرا غور کرنا سچی محبت ہوئی ہے جو رب العالمین نے دسیے محبت دا معیار ہوئی ہے جو میرے رب العالمین نے قائم فرمایا ہے اور آؤ قرآن دا ایک اور مقام سنو آج جی کر دے قرآن دی بہار لگ جائے آج جی کر دے قرآن ہی پڑھ دا جمع اور کتنا پیارا سما ہے جتو رب العالمین قرآن نازل فرما رہے نے مسجد نبوی ہوئے گی میرے پیغمبر تے وہی اتر دی ہوئے گی اور سارے صحابہ بیٹھے ہونگے اور عنوان کی ہوئے گا سیرت النبی دا عنوان ہوئے آج سبحان اللہ کہہ رہے ہو مسجد نبوی جو صحابہ دا کی انداز ہوئے گا دعا کرو اللہ مسجد نبوی دیا حاضریاں نصیب فرما دے کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے تے لوکی جاندے نے چار چفیرے دے واوا نقشینیوں تھے صبح سویرے دے آمین نال گونج پہ جائے کدی ساڑی بھی فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا ایڈیو پیپسی کو لے کس کم دے منگیے ٹوٹیاں کولر زم دے ساڑی اکھیاں دے ہنجو تاں تھم دے جسانو حرم پوڑیاں چڑا مولا آمین کہہ دیا جے جیڑے مسجد نبوی دے منارے نے تیری رحمت بازو کھلارے نے تے جتھے جگہ ملیاں تیرے پیارے نو تے جتھے جگہ ملیاں تیرے سہارے نو آمین ذرا کہہ دیا جے بلند آواز نال اور جتھے جگہ ملیاں تیرے پیارے نو اوتھے کملیاں وانگ روا مولا
قرآن او قرآن لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آؤ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ آؤ قرآن دا ایک اور مقام ہے، اللہ رب العالمین نے قرآن دے اندر میرے محبوب دی قدم قدم تے شان اور عظمت بیان کیتی ہے، لیکن لوگو جڑا اج دا پیغام نہ نوٹ کر کے لے جاؤ، کعبہ دے رب دی قسم میرے نبی دی عظمت ترگی کسے دی عظمت نہیں، میرے رب تو بعد اچیاں شانہ اللہ نے اگر عطا کیتیاں نے میرے محبوب نبی نو کیتیاں نے، پر میاں اسی نبی دے نال وفا نہیں کیتی، اسی پنگڑے تے پالے، اسی نبی دے عام دا مقصد ہی نہیں جانیا، اسی نعرے تے لالے پر اسی عظام تے تڑپ کے مسجد وچ نہیں آئے۔ میں ایک مثال دے کے گل سمجھانا چاہنا وا لوگو، میں جڑی حدیث پڑھی ہے نا، من اطاعنی داخل الجنہ ومن عصانی وقد ابا، میرے نبی آمدے نے جن نے میری اطاعت کیتی ہے، جن نے میری فرما برداری کیتی ہے، جن نے میری تابعہ داری کیتی ہے، جن نے میرے آمدہ مقصد جانے ہے، جن نے ذات نلوی پیار کیتا ہے، جن نے بات نلوی پیار کیتا ہے، آج تیری میری محبت دا معیار وے، میرے نبی دا نام اس میں گرامی آئے، انج زمین تے گر جائے اسی 7 وراں چوم کے انج اچھی جگہ تے رکھ دینے ہاں۔ لوگوں نبی دے نام دی بھی ادب کرنے ہاں، نبی دے نام نال بھی پیار کرنے ہاں۔ اگر کوئی غیر مسلم کارٹون بنائے تیرا میرا خون کھول جاندہ ہے، اسی تڑپ جانے ہاں، ساڑی ایمانی غیرت جاگ جاندی ہے، اور ظالموں میرے پیغمبر دے خاکے کیوں چھاپے جے، میرے نبی دی توہین کیوں کیتی ہے؟ لوگو ایتھے غیرت جاگنی چاہی دی ہے، اے دے اندر کوئی شک نہیں، اے ایمانی غیرت ہے، پر میاں گلت ذرا توجہ کریں، لوگو ذرا گل سمجھے آجے، جدو میرے پیغمبر دی ذات دیواری آئی، اسی لکھاں روپے لگا کے ولادت منانے ہاں، میاں جدو میرے نبی دی بات دیواری آئی، اسی امامہ دے کولانو لے کے آگے، ہائے اسی نبی نال وفا نہیں کیتی، اسی اپنے پیغمبر نو جان ہی نہیں سکے، اپنے نبی نو پہچان ہی نہیں سکے، ایک پاسے میرے نبی دی ذات ہوئے، اسی کسے دی ذات نو من دے ہی نہیں، پر میاں جدو میری نبی دی بات آ جائے نا، پھر دے مقابلے جو کسے دی بات دی کوئی اہمیت نہیں، پھر کوئی محدث نہیں، پھر کوئی عالم نہیں، پھر کوئی مصنف نہیں، پھر کوئی امام نہیں، کسے امام دا کول آ جائے نبی دی بات دے مد مقابل، اس کول نو دیوار نال مار کے میرے نبی دی حدیث نو سینے نال لگانا ہے، ایک کوئی اصل محبت ہے۔ تے لوگو آج کوئی باپ ہے نا اپنے بیٹے نو نصیحتاں کر دے، میرے بیٹے ساری زندگی تو میری نافرمانیاں کیتیاں نے، اے بیٹے تو ساری زندگی میری کوئی گل نہیں منی، آخری وصیتاں باپ دیاں نے نا،
تے بیٹا نافرمان ہوئے اپنے باپ دا گستاخ ہوئے تے بیٹا بھی آمدہ ہے کہ یار ساری زندگی میں باپ دی نہیں منی میرے باپ دیاں آخری وصیتاں اے تے میں ضرور عمل کرنا ہے میاں تو تے میں اللہ دے نبی نال ایک نافرمان بیٹے دا جیڑا باپ نال سلوک کے وہ بھی نہیں کیتا میرے نبی نے آخری باتاں کی کہیاں نے السلام السلام وما ملکت ایمانکم لوگوں نماز دا خیال کرے آجے لوگوں اپنے ملازمان دا خیال کرے آجے میاں ایتھے پتہ لگے گا معیار محبت کی ایتھے نعرہ سمجھنا پوے گا میری نس نس میں ہے نبی نبی اگر نمازی ہے نا پھر میرے نبی دے عام دی قدر جان لئی ہے اگر پکا نمازی بن گیا نا اگر کیفیتاں انج دیاں نے تاتا جافا جنوبہم عن المزاجی یدعون ربہم خوفا و طمعا رات نو بستر تے لیٹیاں بندہ بے چین ہو جامدہ ہے بندہ کروٹاں بدل دے کتے فجر دی نماز دا ویلا نہ گزر جائے اگر کیفیتاں بن گئیاں نے اذان دی آواز کان وچ پہ گئی ہے بندہ بے چین ہو جامدہ ہے بندہ تڑفن لگ جامدہ ہے اے کیفیتاں بن گئیاں نے پھر تے نعرہ تینوں سجے گا میری نس نس میں نبی نبی اے نعرہ بے نمازی دا کوئی حق نہیں جے اے نعرہ لگام دا کوئی حق نہیں کیونکہ انہیں میرے نبی دی گالی نہیں منی نبی دی ذات دا احترام بھی نبی دی بات دا احترام بھی نبی دی ذات جیسی کسی دی ذات نہیں دنیا تے نبی دی بات جیسی بھی کسی دی بات نہیں آئی محبت دا تقاضا آئی صحیح معنی دے اندر محبت لوگوں اگر نبی دا دنیا تے عام دا مقصد ہی نہ جانیا کلے نعرے لگا کے چلے گئے کلیاں بڑکا مار کے چلے گئے کل قیامت دا دن ہوئے گا نا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی ایسے بندے کل نو آنگے میرے پیغمبر علیہ السلام دے قریب آنگے اے بڑکا مارن والے اے خالی نعرے مارن والے اے ذات دا احترام تے کر دے سن پر میرے نبی دی بات دے گستاخ سن میرے نبی دی بات نہیں سی منیا کر دے کل قیامت دا دن ہوئے گا انج دیوار اگے آ جائے گی اللہ دے نبی کہیں گے میرے محب نے کہ آ جائے گا اللہ دے نبی جی اے سچے محب نہیں اللہ دے نبی جی اے بڑکا مارن والے نعرے مارن والے کلے محب نے تو آڈی بات دا احترام نہیں سی کر دے تو آڈی بات نو نہیں سی منیا کر دے میرے پیغمبر بھی انہوں کہہ دیں کہ دور لے جاؤ آؤ لوگو اج دا پیغام نوٹ کر کے لے جاؤ اج دا پیغام گلے دا ہار بنا کے لے جاؤ اصل محب کون ہے جن نے میرے پیغمبر دی ہر بات دا بھی احترام کیتا ہے جدے نزدیک ذات دا احترام ہے بات دا احترام نہیں او محب نہیں اگر خوشی منانی میں تینوں دسا میرے نبی دی بات سامنے رکھ میرے نبی نو خوشی آ گئی فتح مکہ ہو گیا میرے نبی انج سر چکام دے جا رہے ہیں صحابام دے نے اللہ دے نبی الحمدللہ دے ترانے بولی جا رہے ہیں یار کدی سوچیا کرنا اگر میرے نبی سے خاتم النبیین بن کے نام دے اللہ فضل نہ کردہ اللہ کرم نہ کردہ شاید ساڑی زندگی جانوران نالوں میں بدتر ہو جام دی اس کر کے کیا کرنا ربا تیرا شکر ہے تے کیا کرنا او سو وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا تے ساڑی ونڈ محمد آیا تے سرور دعا جہانا
اور اللہ دا شکر ادا کریا کر شکر دا کوئی انداز نہ کہ آ کے مسجد وچ بہ جایا کر اللہ دے اگے سجدے کریا کر اپنی زبان تے الحمدللہ دے ترانے بیان کریا کر آؤ لوگوں میں دسنا چاہنا میرے پیغمبر دی شان دا کوئی انکاری نہیں میں تے قرآن کو پوچھ دا گیا قرآن منوں دس دا گیا میں تے نبی دی عظمت دی اندر مطالعہ کیتا میں قرآن نو جو پوچھا قرآن منوں دسی جائے منوں انج لگدا سی کہ میں انج کوئی کمپیوٹر کھولے ہے میں لیپ ٹاپ کھولے ہے میں جیڑی چیز کلک کرنا وا سامنے آ جاندی ہے میں قرآن نو پوچھیا اے قرآن میرا اج جی کر دے میں نبی دے چہرے دا دیدار کراں اے قرآن مینوں دس تے صحیح قرآن نبی دا چہرہ کیسا قرآن نبی دیاں زلفاں کیسیاں تے قرآن بول کے آمدا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا میں کیا قرآن نبی دا سینہ کیسا سی قرآن آمدہ علم نشرح لک صدرک اور صاحب دل تڑپ کے ترجمہ کر گیا آمدہ علم نشرح لک سینہ میرے پیر دا علم نشرح لک سینہ میرے پیر دا کستوری نالو ود جے پسینہ میرے پیر دا تے چیڑی گلی جاوے او گلی مہکا گیا جگان دا پیر سارے جگ اتے چھا گیا میں قرآن پوچھا قرآن میرے نبی دے کملی دا ذکر کر قرآن امدہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میں کہا قرآن نبی دی چادر دا ذکر کر قرآن آمدہ یا ایوہ المدثر قم فانذر میں کہ نبی دے پاگ دا ذکر کر قرآن آمدہ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین کتے قرآن کم دا ذکر آمدہ علم نجعل لہو عینین کتے زبان دا ذکر والسان و شفتین کتے میں قرآن واقعہ قرآن میرے نبی دے حتان دا ذکر کر قرآن آمدہ نا ما زاغ البصر و ما طغا میں قرآن نو کیا قرآن میرے نبی دی وحی دا ذکر کر قرآن آمدہ وما ینطق عن الہوى ان ہوا الا وحی یوحا میں کیا قرآن میرے نبی دی بلندی ذکر دا ذکر کر میرے نبی دے عظمت دا ذکر کر قرآن آمدہ ورفعنا لکا ذکر اک میں کیا قرآن میرے نبی دے حوض کو سردہ ذکر کر قرآن آمدہ انہا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر میں کیا قرآن میرے نبی دے یاران دا ذکر کر قرآن آمدہ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون میں کیا قرآن سمجھ نہیں آئی الگ الگ کر کے ذکر کر قرآن آمدہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میں
قرآن کو پوچھدا گیا، قرآن مینوں دسدا گیا، میں کہا میرے رب دے قرآن مینوں دس تے صحیح نا، نبی دی بیوی عائشہ دا ذکر کر، قرآن آمدا سبحانک ھذا بہتان عظیم، میں کہا قرآن نبی دے ابو بکر دا ذکر کر، قرآن آمدا اولئک ھم الصدیقون، میں کہا قرآن نبی دے بلال دا ذکر کر، قرآن آمدا اولئک ھم المؤمنون حقا، میں کہا قرآن میرے نبی دے حرص دا ذکر کر، قرآن آمدا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میں کہا قرآن نبی بشیر بن کے آیا، کیڑیاں خوشخبریاں لے کے آیا، میرے نبی دے آمدہ مقصد بیان کر، قرآن آمدہ یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ باذنہ، میرے نبی دے حسن و جمال دا ذکر، وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا، میں کیا قرآن نبی دے اصحاب دے دلان دا ذکر کر، قرآن آمدا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، میں کیا قرآن نبی دے شہر دا ذکر کر، قرآن آمدا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، میں کیا قرآن نبی دی رحمت دا ذکر کر، تے قرآن آمدا وما ارسلناک الا رحمت للعالمین، میں کیا قرآن نبی دے درود دا ذکر کر، قرآن آمدا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، انہیں ربیع الاول آ گیا، تسی محفلاں دے وچ جان دا اتفاق ہوئے گا، جا کے ذرا سنیا جے انہاں قرآن کون پڑھدا ہے، انہاں محفلاں وچ میرے نبی دی عظمت دی شان وچ انہاں قرآن کون پڑھدا ہے، لوگو اللہ دی قسم ہے اگر تسی مینوں کہو نا شام تک صبح تک میں قرآن دیاں آیتاں پڑھی جاواں، میرے نبی دی عظمت نہیں جے ختم ہو سکدی، اے سمندر سارا پانی جیڑا سیاہی بن جائے، درخت کلمہ بن جان، اے لکھنا بھی چاند میرے پیغمبر دی عظمت لکھن دا حق نہیں جے ادا کر سکدے، آؤ میں دسنا چاہنا، لیکن آج دی ملاقات انہوں نہ بھلایا جے، آج دی ملاقات دا سبق نبی دی ذات بھی آل ہے، نبی دی بات بھی آل ہے، جی میں نبی دی ذات جیسی کسی دی ذات نہیں، نبی دی بات جیسی بھی کسی دی بات نہیں، اور جیڑا بندہ آندہ ہے میں نبی دی ولادت تے خوشی منانی ہے، اللہ دی قسم پہلے نبی دے عام دا مقصد جانے، جنہیں نبی دے عام دا مقصد جان لیا، نبی دے عام دا مقصد بے جان لیا، اے پردے دے اندر بیٹھی میری ماں بہن سن دی ہے، اگر بیٹی حیا والی ہے نا، اگر بیٹی پردے والی ہے، انہیں میرے نبی دے عام دا مقصد جان لیا، اگر عورت نوں پتہ چل گیا نا میری عزت اور عظمت گھر دی چار
دیواری اندر اگر انہوں پتہ چل گیا نا اللہ نے خامن دی خدمت دے اندر میری کامیابی رکھی ہے، انہوں پتہ چل جائے نا اولاد دیاں تربیتاں کرن دا کتنا اجر ہے، انہیں میرے پیغمبر دی عام دا مقصد سمجھ گیا۔ اگر کوئی تاجر بیٹھا ہے نا انہوں سمجھ آ گئی ہے نا میں حلال کمانا ہے حرام نہیں کمانا، حرام تو اپنے آپ نو بچا لیں دے، اے تاجر نو سمجھ آ گئی ہے میں اللہ دے نبی دے دنیا تے عام دا مقصد سمجھ لیا ہے۔ اگر کوئی بے نمازی بیٹھا ہے نا وہ 5 وقت دا نمازی بن جائے، اذان دی آواز کانوں وچ پوے، ہر کم ہر مصروفیت چھڑ کے اللہ وال آ جائے نا تے سمجھ لیا جے نبی دے عام دا مقصد سمجھ گیا جے۔ اگر کسے نو اللہ نے ملازم دیتے نے انہاں ملازمان دا خیال کر دے، انہاں دا سارا اہتمام کر دے رہن سہن دا، فرمایا جیڑا بندہ وما ملکت ایمانکم اپنے ملازمان دا خیال کرنے والا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت وچ بندہ آئے گا، اللہ نو اس عمل دی وجہ تو یہ بندہ اتنا پیارا لگے گا، اللہ کہن گے تو میری مخلوق تے رحم کیتا، تو میری مخلوق نال اچھا سلوک کیتا، آج دس میں تیرے نال کیڑا سلوک کراں جیڑا دنیا تے کر کے آئے ہیں نا قیامت والے دن ہوئی سلوک ہو جانا ہے۔ جیڑا بندہ اس معیار تے آ گیا سمجھ لیا جے انہیں نبی دے عام دا مقصد سمجھ لیا جے۔ لوگوں کل کوئی 100 گز رسا سرے تے گنڈے جدی نک وچ نکیل تے رسی ہے نا اس رسی دا اگلا سرا میرے نبی دے ہاتھ وچ نا جتے میرا نبی بٹھاندا بہ جاندا ہے، جتے میرا نبی کھلاردا کھلو جاندا ہے، جتے میرا نبی توڑدا تر پیندا ہے، جتھوں میرا نبی روکدا نہ روک جاندا ہے۔ اے جدا معیار بن گیا جدی زندگی دے اصول بن گئے، اللہ دی قسم اے دے نالو وڈا محب مصطفیٰ کوئی نہیں۔ اے جے محبت دا معیار، اے نعرے بازی بڑی سوکھی جے، نعرے لگانا بڑے آسان، اصل محبت ہی اے وے کہ جو نبی دی ذات دا تذکرہ ہوئے بندہ چم جائے، نبی دی بات دا ذکر ہو جائے تے بندہ تد بھی چم دا ہی نظر آئے۔ اے جے محبت دا معیار، اے دل نو تسلیاں جے کیسی انج کرنے ہیں اسی انج نعرے مار لے گلیاں سجا لیاں۔ اللہ دی قسم صحابہ دی زندگی دا معیار دیکھو، محبت دا معیار دیکھو۔ صحابی میرے نبی دے چہرے وال ویکھدا ہے کدی آسمان دے چن وال ویکھدا ہے تے میرے نبی مسکرا پہ فرمایا کی فیصلہ کیتا ہے؟ فرمایا سونیو آسمان دے چن تے داغ نے تہاڈا چہرہ ہی بڑا صاف تے ایتھے کافی نہیں سی، میرے نبی دی آواز کن وچ پے گئی، صحابیو جتیاں والی جگہ تے بیٹھ فرمایا تینوں نہیں کیا؟ فرمایا اللہ دے نبی جدوں آواز میرے کن وچ پے گئی میرا ایمان مینوں اجازت ہی نہیں سی دیندا کہ میں اگلا قدم پٹ کے اندر رکھ لوں۔ اے جے محبت، میرے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر صحابہ نے اپنے بچے قربان کروائے، جانا نشاور کیتیاں نے، کوئی خبیب ورگا سولی تے چڑھ گیا، آل یاسر ساری قربان ہو گئی، بلال گرم کولیاں تے ریت دے لیٹ گئے، تے کسے نے حضرت زید نو پوچھے اسی زید اج تینوں پھانسی ہون لگی ہے، سزا ہون لگی ہے، تیرے دل چ خواہش ہے کہ تیری جگہ تے پیغمبر ہوندے تے تو اپنے بچیاں وچ ہوندا؟ زید آندا مینوں رب دی قسم میں ایک ذرہ بھی یہ خواہش نہیں، لکھ جانا ہون زید دیاں نبی دے ایک جملے تو قربان کر دے۔ صحابہ نے محبت کر کے دکھائی۔ جاؤ مطالعہ کرو، کوئی میرا صحابہ نبی دا صحابی ایسا تے لے آؤ جڑا بے نمازی سی،
کوئی صحابی پیش کرو جڑا حرام کمان والا سی، کوئی ایک نبی دا صحابی پیش کرو جڑا میرے نبی دا نافرمان سی۔ اللہ نے امتحان لے کے آئیڈیل رول ماڈل بنا کے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان انج دا لے کے آئے، محبت انج دی کرے آجے۔ ان ذرا آپ اندازہ کریے، فیصلہ کریے، جڑا محبت دا طریقہ ساڑھا ہے کیا نبی دی صحاب دا ہے سی؟ تے قرآن کی اندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اور نبی تہجد پڑھے، صحابہ تہجد پڑھن، نبی اشراق دے نوافل پڑھن، صحابہ اشراق پڑھن۔ کعبہ دے رب دی قسم چنڈیاں لان اجر ہوندہ، ثواب ہوندہ، محبت ہوندی، تے صحابہ نالوں ود کے محبت کوئی نہیں سی کر سکدا۔ اور بلکہ میں کہنا کہ میرا رب محبت دی انتہا کر دینا، پورا آسمان ہی ستاریاں نال چمکا کے رکھ دینا، لائٹنگ میرا رب کر دینا، چراغاں کر دینا میرا رب۔ اللہ نے معیار بنایا، ذات نال پیار کیجئے، بات نال پیار کیجئے، صرف نعرے بازی نہیں، گلیاں سجانا کوئی دین نہیں، کوئی شریعت نہیں۔ اصل دین پاجی اسی سمجھے ہی نہیں، جنہ اسی خرافات وال بدعات وال جاواں گے انہ دین تو دور ہوندے جاواں۔ اے سنت اے بدعات اے اپوزٹ چیزاں ہیں، انہ وچ ایک چیز اپنا لئی دوسری بندہ اپنا سکتا، ایتے نہیں ہو سکتا سنت بھی بدعت۔ اس کر کے سنت والا آ جاؤ، صحیح دین والا آ جاؤ، دودھ خالص لب دیو، چیزاں خالص لب دیو، دین بھی خالص لبو۔ اور خالص دین ایک ہو یہ کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایدے تو بھی ہوتے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اسوۃ حسنہ اگر سمجھ آ گئی نا سانو تے کعبہ دے رب دی قسم ساری بدعت تو نفرت ہو جائے گی، خرافات تو نفرت ہو جائے گا۔ او پائی جانا سی دنیا تے آئیں صرف ہے مقصد لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اور کتنی حیران کن گل ہے کہ جس رب نے تیری میری تخلیق کیتی اور رب کہہ رہا ہے کہ ادھر نو آ، اے سدھا رستہ ہی۔ اسی کہنے ہیں کہ پاویں تخلیق کرنا تو ہیں پر میرا جڑا وڈیرا کہہ رہا ہے اے گل صحیح ہے، ایدے تو بڑی گستاخی دنیا کائنات کوئی نہیں۔ تو بھائیو اج دی ملاقات دا سبق یہ سی کہ قرآن دے اندروں میں آیتاں پڑھیاں نے نبی کریم دی عظمت اور شان اندر یہ مغالطہ دور کیتا ہے کہ فلاں بندہ نبی دا گستاخ ہے، نبی نو ماندہ نہیں۔ اور جاؤ 12 ربیع الاول دا اس طالب علم دا چیلنج ہے، کسی محفل وچ کوئی خطیب ہی نہیں آیتاں پڑھ جائے نا پھر میرے نال ملاقات کرے آجے تے میں ثابت کیتا ہے کہ اسی نبی دی عظمت شان نو مننے ہاں۔ اصل نعرہ ساڈا بندا ہے ساڈے انگ انگ اندر، خون دے قطرے قطرے اندر نبی نبی۔ کیوں کہ جدوں نبی دی حدیث آ جائے اللہ دی قسم اسی اپنے سکے پیو دی بھی نہیں مانتے۔ نبی دی حدیث آ جائے اسی کسے امام دے کول نو نہیں مان دے۔ جس طرح نبی دی ذات نال پیار کرنے ہیں، رب اکبر دی قسم نبی دی بات نال بھی انجی پیار کرنے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔